جنہوں لقب اللہ نے دیتا ہے کہ عمر اسلام اور کفر دے درمیان فرق کرنے والا ہے۔ حضرات میں اگر تاریخ سامنے رکھا نا تے نظر انج آوندا ہے جویں اسلام اور کفر ایک دوسرے دی زید ہے نا، اسی طرح کفر اور عمر ایک دوسرے دی زید ہے۔ اگر تاریخ دے دلائل دیکھیے تو اسلام دا دوسرا نام عمر بن خطاب ہے، اسلام دی عملی تصویر عمر بن خطاب ہے۔ شیطان دا دشمن عمر اور عمر دا دشمن شیطان، کفر دا دشمن عمر اور عمر دا دشمن کفر ہے۔ فرمایا جدروں عمر آندا ہوئے نا شیطان بھی کھسک جاندا ہے، شیطان بھی وہ رستہ ویکھ کے رستہ بدل جاندا ہے۔ اور آج بھی جناب عمر دا نام لکھ دیو، یا تے کفر اس رستے چو گزرے گا نہیں یا عمر دا نام مٹان دی کوشش کرے گا۔ اللہ دی قسم آج بھی عمر اور کفر آپس دے اندر زیدے عمر دی اور کفر دی، اور ایک دل دے اندر یا عمر رہ سکتا ہے یا کفر رہ سکتا ہے۔ جس دل دے اندر عمر ہے اوتھے کفر نہیں، جتھے کفر ہے اوتھے عمر نہیں۔ آج بھی خالق کائنات نے وہ مقام جناب عمر بن خطاب نو عطا کیتا ہے۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، اور پتر غلالی ماواں تو جانا فدا کر دے، پتر غلالی ماواں تو جانا فدا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے۔ عمر نو نہیں پہچانیاں کالیاں کھنڈراتاں، عمر نو نہیں پہچانیاں کالیاں کمزاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ او باری باری لگ گئی۔ اللہ اکبر، جزاک اللہ، ماشاء اللہ، جزاک اللہ، ماشاء اللہ۔ اللہ تو آڑے جذبے قبول فرمائے، انج تو آڑا وکھرا میچ ایک ہونا چاہیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، ماہ محرم الحرام جو اسلامی سال دا پہلا مہینہ ہے اور حرمت والے محرم الحرام دی حرمت تاریخ اسلام دے کسے واقعہ دی وجہ تو نہیں، نہ کسے شخصیت دی نسبت دے نال، بلکہ اسلام تو قبل مشرکین مکہ اور عرب حجاز دے تمام لوگ انہاں مہینیاں نو حرمت والا سمجھدے سن۔ 3 مہینے اکٹھے، ایک ہے محرم، ایک اس تو پچھلا ذوالحج، ایک اس تو پچھلا ذوالقعدہ، حرمت والے، اور چوتھا مہینہ رجب۔ یہ 4 مہینے حرمت والے۔
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ تو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے گئے تو اتھے معلوم ہویا کہ یہودی 10 محرم دا روزہ رکھ دیں. مدینے دے یہودی 10 محرم دا روزہ رکھ دیں. فرمایا بھئی اے روزہ کس مناسبت دے نال رکھ دے؟ تو کہنے لگے کہ اس دن ساڈے نبی موسیٰ کلیم اللہ نو اللہ تعالیٰ نے فرعون تو نجات عطا کی تھی. کیڑا دن؟ 10 محرم الحرام. اس خوشی دے اندر اور اس مناسبت دے نال اسی روزہ رکھنے. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اپنے بھائی موسیٰ علیہ السلام دی اس خوشی نو منان دے زیادہ حقدار اسی ہاں. اسی بھی 10 محرم دا روزہ رکھاں گے. پھر نبی کریم علیہ السلام نے بعد وچوں محسوس کیتا کہ یہ تو یہودیاں دی مشابت ہو رہی، وہ بھی 10 دا روزہ رکھ دے نے، اسی بھی رکھنے ہیں. تو زندگی دے آخری سال فرمایا اگر اگلے سال اللہ نے موقع دیتا اے دن آئے میں زندہ رہا تو اگلے سال صرف 10 دا نہیں یہود دی مخالفت کر دیاں نال 9 محرم دا بھی روزہ رکھاں گے. تو ادا مطلب ہے اے مہینہ اور اے 10 محرم یا اے حرمت والے مہینے انہاں دی حرمت کسی اسلامی واقعہ دی وجہ تو نہیں، یہ سلسلہ پہلے تو چلدا آ رہے ہیں. اگر اسلامی تاریخ نو سامنے رکھیا جائے تو محرم الحرام دی پہلی تاریخ نو سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی، جنہاں نو پچھلے مہینے دی 27 تاریخ نو ایک مجوسی ابو لولو فیروز نے دوران نماز 2 تاری خنجر زہر آلود ماریا حملہ کیتا. حضرت میمون رضی اللہ عنہ بیان کر دینے میں حضرت عبد الرحمن بن عوف دے نال ہی نا حضرت عمر دے پیچھے مصلی امامت دے بالکل پیچھے کھڑا. تو نماز فجر دا وقت ہویا، جناب فاروق اعظم صفاں دے اندر نکلے. اے بھی پاک پیغمبر دی سنت ہے، صفاں درست کروانیاں، پچھوں جا کے نا اڈیاں نو پیر تو اگے ہو گئی تو تھوڑا جا پیچھے ہو گئی. صفاں دی درستگی نماز دا لازمی جوزے اور نبی کریم علیہ السلام دی سنت ہے. صفاں چ پھرنا، صفاں سیدھیاں کروانیاں آندے نے. حضرت عمر بن خطاب جدوں پہلی صف وال آئے نا دوبارہ واپس مصلی وال آن لگے، آپ پہ تکبیر شروع کر دیتی. اقامت بھی خود کہی، یہ بھی جائز ہے. امام خود اقامت کہے یا خطیب ممبر تے آن تو پہلوں خود جمعے دی اذان پڑھے، بہترین ہے، بالکل جائز ہے. جناب فاروق نے اقامت کہی اور تکبیر تحریمہ کہی، نماز شروع ہو گئی. اے مجوسی آیا خنجر دے پے در پہ وار کرنے شروع کر دیتے. جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ 26 یا 27 ذوالحج پچھلے مہینے دی انہاں تاریخاں دے اندر حملہ ہویا. بالآخر یکم محرم الحرام نو سیدنا فاروق رضی اللہ تعالی عنہ جنہوں لقب اللہ نے دیتا ہے کہ عمر اسلام اور کفر دے درمیان فرق کرنے والا ہے. حضرات میں اگر تاریخ سامنے رکھا نا تے نظر انج آندا ہے جویں اسلام اور کفر ایک دوسرے دی زید نا، اسی طرح کفر اور عمر ایک دوسرے دی زید. اگر تاریخ دے دلائل دیکھیے تو اسلام دا دوسرا نام عمر بن خطاب ہے، اسلام دی عملی تصویر عمر بن خطاب ہے. شیطان دا دشمن عمر اور عمر دا دشمن شیطان، کفر دا دشمن عمر اور عمر دا دشمن کفر ہے. فرمایا جدروں عمر آندا ہوئے نا شیطان بھی کھسک جاندا ہے، شیطان بھی وہ رستہ ویکھ کے رستہ بدل جاندا ہے. اور اج بھی جناب عمر دا نام لکھ دیو، یا تے کفر اس رستے چو گزرے گا نہیں یا عمر دا نام مٹان دی کوشش کرے گا. اللہ دی قسم اج بھی عمر اور کفر آپس دے اندر زیدے عمر دی اور کفر دی، اور ایک دل دے اندر یا عمر رہ سکتا ہے یا کفر رہ سکتا ہے. جس دل دے اندر عمر ہے اوتھے کفر نہیں، جتھے کفر ہے اوتھے عمر نہیں. اج بھی خالق کائنات نے وہ مقام جناب عمر بن خطاب نو عطا کیتا ہے. جناب عمر رضی اللہ تعالی عنہ وفات پا گئے.
زندگی دے اندر غلاماں نو مقام دلوایا اور غلاماں نو عزت دلوائی اور عدل و انصاف دا ترازو قائم کیتا ہے۔ جنازہ پڑھان دا موقع آیا، جناب عثمان موجود نے، جناب علی موجود نے، جناب طلحہ تے زبیر، سعد و سعید عشرہ مبشرہ موجود، حسنین کریمین موجود۔ عمر دے مسلے تے جنازہ پڑھان واسطے روم دا غلام کھڑا کر دیتا ہے، رومی غلام، جناب عمر دا جنازہ حضرت علی نے پیچھے پڑھنا ہے، جناب عثمان نے پیچھے پڑھنا ہے۔ مسلے سے کون ہے؟ جناب صہیب رومی رضی اللہ تعالی، وہ عمر جس نے زندگی میں بھی غلاموں کو عزت دلوائی اور کمزوروں کو، ناتواں لوگوں کو مقام و مرتبہ دلوایا، جس کے جنازے نے بھی غلام کو مسلے پہ کھڑا کر کے عزت دلوا دی، وہ عمر بن خطاب رضی اللہ عنہ۔ تے قبر کتھے ملی؟ فرمایا پتر عبداللہ سیدہ عائشہ دے کول جا، تے انہوں نے کئی عمر دی خواہش ہے روضہ رسول دے نال اپنے دوواں صاحبین اور اپنے امام مرشد محمد کریم صلی اللہ علیہ وسلم اور بڑے بھائی اپنے رہنما ابو بکر صدیق دی رفاقت اور معیت دے اندر منو قبر دی جگہ مل جائے۔ جناب عبداللہ بن عمر آئے، ابا جی ماں جی نے اجازت دے دی تھی۔ سیدہ عائشہ کہنے لگیاں، صحیح بخاری کہنے لگیاں، جگہ تے میں اپنے واسطے رکھی سی، میرے باپ دی قبر ہے اور میرے سرتاج جناب محمد صلی اللہ علیہ وسلم دی قبر نال میری جگہ ہے، لیکن میں اپنے اتے عمر بن خطاب نو فوقیت دینی ہاں۔ چوتھی قبر بنے گی سیدنا عیسیٰ بن مریم علیہ السلام نو روضہ رسول دے اندر دفن کیتا جائے گا۔ حضرات گرامی، ایک قبر جنت ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ نے عمر بن خطاب نو قبر بھی دیتی ہے تے جنت دے وچ دیتی ہے۔ اسی کوشش کر رہے ہیں جنت لب جائے، اللہ نے جنت پہنچا دیتے ہیں۔ اور ایک شخص نے بڑا خوبصورت جملہ کیا، انہوں نے کیا ہے کائنات دی سب تو سچی زبان نے کیا، عمر فی الجنہ، عمر فی ال، ہن تسی کہو نا بھی نبی پاک دی سنت ہے، عمر فی الجنہ، کائنات کی سب سے سچی زبان نے کہا عمر فی الجنہ۔ اب جو عمر پہ تبرہ کرے گا اس کی زبان کائنات کی سب سے جھوٹی زبان ہے، جو عمر پہ اعتراض کرے وہ سب سے جھوٹا ہے، اور جس نے کہا عمر فی الجنہ وہ سب سے سچا تھا۔ حضرات گرامی، خالق کائنات نے وہ مقام عطا کیتا ہے۔ ان گل سنیا جی، محرم الحرام دے اندر اگر کوئی تان و تشنیع کرے، اگر کسی دا مذہب تبرہ ہے، میرا مذہب صحابہ دی عظمت بیان کرنا، انہاں دا عقیدہ بیان کرنا، اور خالق کائنات دا قرآن گواہیاں دے رہے ہیں۔ سورت دا نام پتہ کیے؟ سورہ فتح۔ سورہ اللہ نے فتح پیغمبر کریم نو عطا کی تھی تے کس وجہ تو؟ ذرا سنیا جی، پہلو پتہ کی کیا ہے؟ آخری دو آیتاں پڑھن لگا، پہلو آخری تو پہلی، سیکنڈ لاسٹ۔ فرمایا او والذی ارسل رسولہ بالہدی، او والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ محمد الرسول اللہ والذین معہ، انہیں دو آیتاں دی مطابقت پہلو فرمایا ہے بڑی عظمت شان والی وہ ذات جنہیں اپنا رسول کلیا ہدایت دے نال دین حق دے کے، اللہ جی کا دے واسطے فرمایا لیظہرہ علی الدین کلہ، میرا پروگرام اور میرا ارادہ ہے میں اس دین نو پوری کائنات دے غالب کرنا چاہنا۔ اللہ تیرا نبی کلا، اللہ باپ سر تے نہیں، ماں بھی چھٹ گئی، دادا بھی جدا ہو گیا، دفاع کرنے والا چاچا بھی ٹر گیا، ایدی برادری ان جی جان دی دشمن بن چکی ہے، تیرا نبی اکیلا تنے تنہا، مشن بہت بڑے، پروگرام بہت بڑا، لیظہرہ علی الدین کلہ، اسلام دا غلبہ کروانا ہے اس کلے دے ذریعے۔ فرمایا کلا کدوں ہے؟ اللہ نال کون ہے؟ اگلی آیت محمد الرسول اللہ
والذین معہو، ایک اللہ کدوئیں آؤ میں دسائیں دے نال کون، والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما۔ سبحان اللہ تے پڑھو ذرا، سارے نہیں بولے، مل کے کہو سبحان اللہ۔ یہ ایت کریمہ کی دس دیئے پئی محبوب دی جماعت سامنے ہوئے، پاک پیغمبر خوش ہو رہے ہیں، ایمان والے راضی ہو رہے ہیں، تے دوجا پاسا لیغیظ بہم الکفار، لیغیظ بہم الکفار، کافر سڑ دینے پے، کافر رون دینے پے، کافر جل دینے پے، پٹ دینے پے، کافر جناب ایتھے صفے ماتم بچ گئی، پاک پیغمبر دی فصل نو ویکھ کے، محبوب دی کیاری نو ویکھ کے، مصطفیٰ علیہ السلام دے کھیت نو ویکھ کے، اللہ نے مثال فصل دی دیتی، کھیت دی دیتی، پاک پیغمبر دی انگوری، مصطفیٰ دی کمپلا نکلیاں قربان جاواں، پاک پیغمبر ویکھ کے خوش ہوندے پے، کفر سڑدائے پیا، کفر جناب اپنی اگ وچ بڑھدا ہے، لیغیظ بہم الکفار، فرمایا سڑ دے رہن، اے روندے رہن، اے پیٹ دے رہن، ادھر پیغمبر دی جماعت دے نال عرش والے دا وعدہ کیے، وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما۔ پاک پیغمبر دی جماعت رنواد ہے، قرآن کریم دیاں بولیاں تے بولیاں رب دے قرآن دیاں تے ترجمہ شیخ القرآن دا، اللہ دے فقیر نے ترجمہ کیتا ہے، میرے بزرگاں نے محبت دے موتی پروئے، محبوب دی جماعت ذرا دل لگا کے سنے آجے، کیسی جماعت، تجلا چہرے آتے فغسلودا، تجلا چہرے آتے فغسلودا، تجلوہ نور سیما ہم وجودا، اجالا لا الہ الا اودا، تے شولا ورکعوتے وسجدودا، زبانِ ذکر شیریں، زبانِ ذکر شیریں، فقرعودا وظیفہ وذکروتے وشکرودا، ہتھاں وچ فیض حتیٰ تنفقودا، جسم وچ زور پر آئی جاہدودا، جسم وچ زور پر آئی جاہدودا، اکھاں وچ نیر، اکھاں وچ نیر، فَلْيَبْكُوا دی جودا، پروسا صرف ایک لا تقنطودا۔ قرآن نال جڑ جان والی جماعت میرے پاک پیغمبر دی جماعت ہے، اور میں قربان جاواں، ذرا غور کرے آجے، قرآن آ رہے ہیں انہاں دیاں شان عظمتاں لے کے، اور عمر دا ذکر آیا نا رضی اللہ تعالی عنہ، آج پورے ملک دے اندر عمر ہوئی، خطبات جمعہ دے اندر، اور جناب اہل ایمان نے ذکر کیتا، عمر دا نام زندہ ہے، عمر دے چرچے زندہ نے، عمر دے تذکرے زندہ نے، جناب فاروق اعظم دی مخالفت کرن والے انہاں دیاں داستانہ مہینہ، سال، 2 سال، 5 سال، 10 سال، 1 صدی چلن گیاں، عمر 14 صدیاں تو چمک رہے ہیں، اور قیامت تک چمکتا رہے گا، چمکتا رہے گا۔ عمر دا نام مٹان والے مٹ گئے، ہون والے بھی مٹ جان گے، انشاءاللہ عمر دا نام چمکتا رہے گا۔
دمکتا رہے گا. اور روزے محشر میرے محبوب نے فرمایا جدو میں میدان محشر چ آواں گا نا, میرے سجے ہاتھ وچ صدیق دا ہاتھ ہوئے گا, کھبے چ فاروق دا ہوئے گا. امہات المومنین کہہ رہی ہیں قرآن اتردا ساڈے گھراں وچ, قرآن آؤندا ساڈیاں گھراں وچ, پر آؤندا عمر دے مشوریاں دے نال, اتردا عمر دی رائے دے مطابق. اور میں قربان جاواں جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ, عمر خطاب جو بولن لئی لب کھول دائے, عمر خطاب جو بولن لئی لب کھول دائے, بن جاندے قرآن عمر جو بول دائے, بن جاندے قرآن عمر جو. سکہ روایت دے مطابق 18 آیتاں جناب عمر دی رائے دے مطابق بن جاندے قرآن عمر جو بول دائے. پڑھ بخاری مسلم ترمذی مشکاتاں, عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں, عمر عمر ہے عمر عمر دیاں کیا بات. اللہ دی قسم انہاں جملیاں دے نال کفر نو سوڑاں اٹھ دیاں نے, کفر نو بڑیاں تکلیفاں, کفر سڑ دے پوج دے, پر تساں ایمان والیاں ساتھ دینے. عمر عمر ہے عمر عمر دیاں, عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں, عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. اور پتر غلالی ماواں تو جانا فدا کر دے, پتر حلالی ماواں تو جانا فدا کر دے, چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے, چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے. عمر نو نہیں پہچانیاں کالیاں کھنڈراتاں, عمر نو نہیں پہچانیاں کالیاں کم ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. اور واری واری لگ گئی. اللہ اکبر, جزاک اللہ, ماشاء اللہ, جزاک اللہ, ماشاء اللہ. اللہ تواڈے جذبے قبول فرمائے. انج تواڈا وکھرا میچ ایک ہونا چاہیے. اللہ تواڈے جذبے چ برکتاں پا جائے. ماشاءاللہ دل لگائی. حضرات بڑا مختصر پیغام, بڑی توجہ دینا. آ جا کے پھر پتہ کی کہنا ہے, او جی تو انو پتہ نہیں عمر بن خطاب نے سیدہ فاطمہ الزہرا کو دھکا مارا, سیدہ زمین پہ گری, بازو ٹوٹ گیا, سیدہ فاطمہ کے گھر کو آگ لگا دی. اللہ میری توبہ. عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو اللہ نے بیٹی عطا کی تھی. عمر نے بیٹی دا نام کملی والے دی سنت دے مطابق فاطمہ رکھیا. جناب عمر نو مدینے دے بازار دے اندر حضرت حسین ملے رضی اللہ تعالی. فرمایا یار حسین بڑے دنوں بعد نظر آئے, ملدے نہیں آوندے نہیں, ملاقات یا نظر تے آوندے ہی ہون گے, آوندے نہیں, ٹائم نہیں دیندے, بیٹھتے نہیں. کہنے لگے جی چچا عمر میں ایک دن آیا سا, تہاڈا بیٹا عبداللہ دروازے تے باہر ہی کھلوتا سی, تے انہوں نے کہا گورنر شام آئے نے, بڑی ضروری میٹنگ ہو رہی, بڑی ضروری ملاقات اور گفتگو جاری. میں کہا جدو عمر بن خطاب دا اپنا پتر باہر کھلوتا ہے تے حسین کیویں اندر جا سکتا ہے. چچا عمر میں دروازے تو واپس آ گیا, جناب عمر ہل گئے. فرمایا حسین تینوں اجازت لین دی ضرورت نہیں, او جڑا باہر کھلوتا سی نا او عمر دا پتر سی, تو اندر آ جاندا, تو محمد دا پتر ہے.
صلی اللہ علیہ وسلم حسین سونے تو مڑ کے کیوں چلا گیا؟ تو تے بغیر اجازت تو اندر آ جاندا، میں قربان جاواں عمر دیاں وفاواں آل رسول دے نال۔ عمر نے حیا کیتا ہے اہل بیت اطہار دا، عمر دیاں محبتاں کملی والے دے گھرانے دے نال۔ اے لوگو ایویں دنیا غلط فہمیاں پاندی، قرآن دی گل سب تو سچی، رحماء بینہم، رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے وفاواں آل رسول دے نال۔ ایک دن جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے حسین ایک منٹ کھلویا جے میں تانوں موڈیاں تے چکنا ہے۔ حسین بڑے ہو گئے، ہن بچہ نہیں، بڑے ہو گئے، جوانی دیاں منزلاں ول چڑھن لگے۔ جناب صدیق فرماندے نے حسین پتر میں تینوں موڈیاں تے چکنا ہے۔ کہن لگے کیوں جی میں کیڑا بچہ نکا جیا؟ کہن لگے نہیں میرا دل کردا ہے میں موڈیاں تے چک کے مصطفیٰ دی سنت تے عمل کر لوں۔ او وفاواں صحابہ کرام دیاں آل رسول دے نال او محبتاں، اور آج اللہ دی قسمیں پورے پاکستان دے اندر جڑا اپنے آپ نو حسین والا سمجھدا ہے، اپنے آپ نو علی والا کہندا ہے، اپنے آپ نو آل رسول والا کہندا ہے، اپنے آپ نو سیدہ فاطمہ دی نسبت لگا کے، اللہ دی قسم اگر انہاں دا کردار ویکھیا جائے کائنات دے پلیت ترین لوگ اور بازار دے اندر بیٹھ کے جسم فروشی دا دھندا کرن والیاں، بدکاری دے اڈے چلان والیاں، زنا دے پرمٹ لین والے، او پلید او جناب باطن دے ظاہر دے خلوت دے چلوت دے پلید لوگ جڑیاں کہندیاں نے اسی فاطمہ والیاں، میں کہنا ظالم عورت اللہ دا واسطہ ہی اپنی گندی زبان تو پاک فاطمہ دا نام لینا چھڑ دے یا اپنا کردار پاکاں والا بناؤ۔ اللہ کی قسم نہ یہ فاطمہ والے، نہ یہ حسن والے، نہ یہ حسین والے، نہ یہ علی والے، اصل میں یہ مصطفیٰ کی دشمنی کا نتیجہ ہے۔ وہ سبائیت، وہ یہود کی پیداوار، وہ عبداللہ ابن سبا کی نسل، وہ سبائیت کی ذریت آج بھی کملی والے سے عداوت، مصطفیٰ کی دشمنی اور مخالفت کا یہ انداز اختیار کیے ہیں کہ کملی والے کو کچھ نہیں کہا جا سکتا، مصطفیٰ پہ الزام تراشی نہیں کی جا سکتی، وہ پڑاس کڈنی ہے تے صحابہ نو برا پلا کہہ۔ بزرگاں نے مثال دینی کہ اگر کوئی رشتہ لین جاؤ نا، رشتہ پوچھو منڈا کیسا ہے، کہ وہ منڈا تے بڑا چنگا ہے، آپ تے بڑا چنگا ہے، پر اے دے یار تھوڑے جے ذرا کان ٹوٹے نے، ڈنگے نے، اے دے یار جھوٹے نے، اے دے یار شرابی نے۔ آپ بڑا چنگا ہے پر اے دا تعلق ڈاکواں دے نال، آپ بڑا چنگا ہے پر اے دا تعلق زانیاں تے بدکاراں دے نال۔ آپ بڑا چنگا ہے پر اے دا تعلق ایسا اس طرح دے لوگاں دے نال ہے۔ اے دا مطلب کی؟ اے دا مطلب کی؟ اوہ انہوں ہی سدھا کہہ چھڑو۔ حضرات نبی کریم کے صحابہ کو نعوذ باللہ کوئی کہہ رہے غاصب سیدہ دا باغ کھادا، سیدہ فاطمہ دے باغ تے جناب انہاں نے غاصبانہ قبضہ کیتا، کوئی کہہ رہے ہیں خلافت تا، خلافت دے غاصب نے، خلافت مولا علی دا حق سی جناب انہاں دے کولوں چھینی گئی، اے بھی غاصبانہ قبضہ ہے۔ کوئی کہہ رہے ہیں بعد وچوں پھر گئے جھوٹے سن، نعوذ باللہ۔ کوئی کہہ رہے ہیں منافق سن، نبی پاک بڑے چنگے، مصطفیٰ کی عظمتیں، کملی والے کی شانیں، لیکن یار جھوٹے تھے۔ مصطفیٰ بڑے عظیم لیڈر، لیکن ان کے ورکر، ان کے کارکن، ان کی جماعت کے لوگ وہ دغاباز تھے۔ مصطفیٰ بڑے عظیم تھے، ان کے یار غاصب تھے۔ مصطفیٰ بڑے عظیم تھے، ان کے یار جناب نعوذ باللہ شرابی تک کہا، شراب پینے والے تھے، غاصبانہ قبضے کرنے والے تھے، دنیا کی لالچیں رکھنے والے تھے۔ سدھا ہی کہہ چھڈو نبی پاک دے بارے جو کہنا چاہندے ہو، اپنا خب سے باطن سدھا کیوں نہیں کٹ چھڑ دے؟ جناب صدیق دے اوتے غاصبانہ قبضے دا، حضرات جناب سیدہ فاطمہ دے باغ دے اوپر قبضے دا الزام لگایا۔ میں کہنا رفیق ہجرت دا کوئی دشمن، رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا۔ حاجی صاحب ادھر میرے وال ویکھے آج پنجابی صاحب، رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا۔
نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکتا. نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکتا. اس واسطے آئیے اے جو تفریقہ تے نفرتاں پھیلائیاں اپنی من مرضی دے مسئلے نے. صحابہ ایک تھے, ایک دوسرے سے وفائیں کرنے والے, محبتیں نچھاور کرنے والے. دنیا میں بھی اللہ نے ان کو سرخرو کیا, روز محشر بھی وہ کملی والے کی جماعت کی حیثیت سے چمکتے چہروں کے ساتھ اللہ کی عدالت میں کھڑے ہوں گے. حضرات عقیدہ بنائیے تے کرنا پتہ کیے. میرے محبوب کریم علیہ السلام نے فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی, جب تم دیکھو کسی ایسے شخص کو جو میرے صحابی کو گالی دے, میرے صحابہ کو برا کہے. اذا رأیتم الذین یسبون اصحابی, جب کسی کو دیکھو میرے صحابی پہ تبرہ کرے, گالی دینے والا ہو, فقولو, تو اس کو کہو لعنت اللہ علی شرکم, تیری اس حرکت پہ اللہ کی لعنت. اگر صحابہ کی مخالفت میں تقریر کرنے والا ہے اسے کہو تیری تقریر پہ اللہ کی لعنت. اگر صحابہ کی مخالفت میں کسی نے تحریر لکھی اسے کہو تیری تحریر پہ اللہ کی لعنت, تیرے جلسے پہ اللہ کی لعنت, تیرے جلوس پہ اللہ کی لعنت, تیری کتاب پہ اللہ کی لعنت, تیری جسارت پہ اللہ کی لعنت. اور انشاءاللہ جب تک غیرت والے مومن زندہ رہیں گے صحابہ کے دشمنوں پہ لعنتیں ڈالتے رہیں گے انشاءاللہ. ذرا دل لگایا جی محبت دے نال. ہن حاجی صاحب کول آ گئے نے نا, ہن میرا بھی دل مچلدا پیا, میں تھوڑا جہا محبت دے موتی بکھیرنا چاہنا. کون میرے پاک پیغمبر علیہ السلام دی جماعت, کون میرے محبوب دے صحابہ. فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل کزرع اخرج شطأه فآذره فاستغلظ فاستوى على سوقه. فرمایا اے جڑے میرے پاک پیغمبر دے صحابہ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویدع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون. سبحان اللہ دے سنا دیو. میں ترجمہ کرن لگے ہاں, ترجمہ بڑی محبت دے نال, تھوڑا جہا جذبہ چاہیے, تھوڑا جہا ولولہ چاہیے. ذرا دل لگا کے ایک باری کہو سبحان اللہ. خدا خود آپ چمکائے ستارہ چار یاراں دا. کوئی جنہ مرضی سڑدا کڑدا روندا پٹدا رہے, صحابہ دی عظمت دے چرچے ہوندے رہن گے. خدا خود آپ چمکائے ستارہ چار یاراں دا. یاراں دا نا تساں بھی لینا. خدا خود آپ چمکائے ستارہ چار یاراں دا. 2 منٹ واسطے سما ہی بنا دیو. خدا خود آپ چمکائے ستارہ چار یاراں دا. تائیں مومن لگاندا اے نعرہ چار یاراں دا. زندہ زندہ باد.
اور چاراں دیاں چار عظمتاں چار خوبیاں ذرا ویکھیا جی میرے وال صداقت وچ نمبر 1 صداقت وچ عدالت وچ سخاوت وچ شجاعت وچ چاراں دیاں چار خوبیاں صداقت وچ عدالت وچ سخاوت وچ شجاعت وچ کڈا منظر حسین لگدا ہے پیارا چار یاراں دا اور چاراں نو رب نے جوڑ دیتا ہے اپنے محبوب پیغمبر دے نال چار یار کملی والے نہ پتہ کیویں جوڑے ایمان دا روح دا رشتہ تے ہے نا اللہ نے جسمانی رشتہ جوڑ دیتا ہے 2 کملی والے دے سسر بنا دیتے 2 داماد بنا دیتے اے رشتہ داریاں ہو گئیاں جنجاں جان لگیاں باراتاں کون کدھر ٹھکدا اے پیا ذرا توجہ کرے آجے نبی صدیق دے گھر وچ نبی فاروق دے گھر وچ علی عثمان نبی دے گھر نبی صدیق دے گھر وچ نبی فاروق دے گھر وچ علی عثمان نبی دے گھر عمر دے گھر علی دی دی عمر دے گھر علی دی دی نسبتاں ویکھو محبتاں ویکھو رفاقتاں ویکھو رشتے ویکھو حضرات آج کوئی کہے جناب یہ رشتہ بنتا نہیں عمر کا بڑا فرق ہے وہ بہت بڑے ہیں یہ بہت چھوٹی ہے وہ نانا لگتے ہیں یہ نواسی لگتی ہے میں کیا ہوں جو مرضی پیا کر یہ رشتہ آج نہیں جڑیا یہ 1450 سال پہلو جڑے ہے اور زمین تو نہیں جڑیا عرش برین والوں جڑے ہے یہ رشتہ جڑ چکیا ہن جو جیا کر اور گل کولوں نہیں کر رہا جڑا نہیں نہ ماندا او دیاں اپنیاں کتاباں چ لکھے ہے فروع الکافی وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی ملاذ الاخیار وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی الاستبصار وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی مجالس المومنین وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی مناقب آل ابی طالب وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی فروع الکافی وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی نظارہ چار یاراں دا خالق کائنات نے جوڑ دیتے آج بھی محبوب کائنات دے نال روضہ پر انوار دے اندر جنت دیاں موجاں تے بہاراں لٹ دینے پئے اتے آن والا حضرات اگر کوئی ایران والوں جائے عراق شام والوں جائے اور جدے دل دے اندر بغض ہے او غلام حسین نجفی دی اولاد جس غلام حسین نجفی نے لکھیا وہ وقت دور نہیں ہماری حکومت آئے گی مکے اور مدینے پہ قبضہ کریں گے اور عمر اور ابو بکر کی لاشوں کو روضہ رسول سے نکال کے سولی پہ لٹکائیں اس غلام حسین نجفی دی اولاد جدوں بھی روضہ رسول تے جائے پیغمبر دے نام دے نال صدیق و فاروق دا نام پڑھنا پیندا ہے اللہ تو آنوں بھی لے جائے نا اللہ دی قسمیں جی میں کملی والے دا نام پڑھ کے ٹھنڈ پیندی ہے نال مصطفیٰ دے جان نثاراں تے وفاداراں دا نام پڑھ کے بھی ٹھنڈ پیندی ہے اللہ تو آنوں بار بار مکے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے جان دے رہو میں قربان جاواں اور ذرا غور کرے آج دل لگاؤ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ پنجابی صاحب دا حکم کیوں جی ہن انج کون پڑھے اللہ جی صاحب نو صحت والی لمبی زندگی عطا ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں اوے منگن والیاں کارن کھلا ہے رحمت دا دروازہ اللہ انہاں نو صحت والی لمبی زندگی دے بزرگاں دے درجات بلند فرمائے
میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ او تسی سناؤندے ہو ماشاءاللہ. یا تے اپنا میمری کارڈ مینوں دے دیو نا. کیوں جی مینوں تے بہت سارے ہوندے بھی نہیں جنہیں تواڈے میمری کارڈ چ سیو نے. ماشاءاللہ یہ علماء دی محبت ہے اور سارے خطیب بھی انجی محبت اور پیار کردے نے. حضرات ذرا غور کریو ہن حاجی صاحب دا حکم ہے 100 وار جدوں نبی کریم علیہ السلام نے نا فتح مکہ تو بعد مکے والیاں دے اندر مال غنیمت تقسیم کر دیتا تے مدینے والے کہنے لگے لو جی ماراں اسی کھائیے قربانیاں. کسے بندے گل کیتی نبی پاک تک پہنچ گئی. فرمایا سنو یہ کرو مال تانوں دے دینے ہاں تے میرے سارے رشتہ دار ہو گئے نے مسلمان, مکے دے دروازے کھل گئے, میں ہونے نہ کو رہنا تسی مال لے کے مدینے ٹر جاؤ. تے جدوں مدینے والے بڑے بڑے اکابرین اس گل دا پتہ لگیا نا وہ کہنے لگے نا مکے والے مدینے دا مال لے جان اسی آمنہ دا لال لے کے جاواں. تے پتہ کی آندے نے انہاں دی گل دا ترجمہ بزرگاں نے کرنا 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا سرور دعا جانا. لوگ کرانو لے کر جاون اونٹ تے بکریاں گائیں, لوگ کرانو لے کر جاون اونٹ تے بکریاں گائیں, اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں. اور لوکاں دی دولت دنیا دی دولت مک دی اوڑک نو مک جاوے, ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. اللہ اس دولت اللہ ماشاء اور کدی کدی محبوب نبی دا ذکر کرنا دے پتہ کیویں جنیا آمنہ نے تے منیا مومنہ نے. مومن بیٹھے ہو منن والے بیٹھے ہو سبحان اللہ دے کہہ کے دس دیو. جنیا آمنہ نے تے منیا مومنہ نے کائنات نو سوخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ آیا. اور کئی پل پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چا آیا. حسین ریس نہیں تیرے مقدران دی تیری ونڈ احمد مجتبی آیا. اور اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے. تمام پائیاں دا بہت شکریہ. اللہ انہوں دی قبر نو منور فرمائے. جزاک اللہ. یہ ہوں جیڑی کیسٹ شروع ہوئی ہے نا 3 گھنٹے دی اے اگاں مانا والے جانا ہے انشاءاللہ. فرمانا دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا اے کر لوگ بنائی پھر دینے اے اڈا اے فانی دنیا دا اے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پگو ہتھی ایک دوجے نو تونوں پھڑ دے ویکھے میں تے لڑائی کا دی ایک آکے اے پدر دھرتی میری یا آٹوئے ٹبے تیرے نے
दूजा आके धरती मेरी आ और टोए टिब्बे तेरे ने। धरती ने कहा फकीर आवे ए दोवें ही विच हनेरे ने, ना मैं ऐदियां ना औदियां ए दोवें ही बंदे मेरे ने। दुआ करो अज साडे मिल बैठन नू अल्लाह कबूल फरमाए। एक किसी ने हाजी साहब को सुन लिया जी, हुण मैक तुहाडे अगे करना ते तुसीं सुनाओ माशा। कोई नहीं जे वारू बनदा जिंद नमाणी दा, लगी आते खुट मिलदा नहीं पानी दा। ओ हौज एक नजरी आउंदा नबी हकानी दा, पर पता नहीं सा कि ये कौसर कीमत की लाइया। ए चिट्ठी आसमानो सरवर अहमद नू आईया। भज भज के लोग जांदे तरफ तालाब दे हौजे कौसर, भज भज के लोग जांदे तरफ तालाब दे। अदबों जा खड़े हुंदे पेश जनाब दे, पर पिलावे साकी जाम शराब दे। पींदियां रौनक चेहरे उत्ते आईया। ए चिट्ठी आसमानो सरवर अहमद नू आईया। इंशाअल्लाह मेरे अल्लाह ने फिर मुलाकात करानी तो फिर सारे शेर सुनावा। मान वाले इंशाअल्लाह इशा तो बाद उत्थे बयान करना है, दरस देना है। हुण टाइम थोड़ा है। मान वाले इंशाअल्लाह चार चक अल्लाह कबूल फरमाए। तुहाडी मोहब्बत है फिर हाजी साहब तुहानू पता है ना, ये मिजाज है, ये ज़ौक शौक है, बारां ने हैं जी। अल्लाह इन्हां बारां नू कायम दायम रखे। फिर बाद असां भी तरसना है तो तुसां भी तरसना है कि हाजी साहब बारां लांदे हुंदे सन। अल्लाह ताला बड़ियां इज्जतां बरकतां तरक्कियां ता फरमाए। और अल्हम्दुलिल्लाह जमीयत अहले हदीस सिटी फैसलाबाद के जिम्मेदारान मौलाना मोहम्मद तैयब रबानी साहब, बल्कि इन्हां दी नानी जान गुज़श्ता रोज़ वो भी इंतकाल कर गई। अल्लाह ताला अम्मा जी नू जन्नतुल फिरदौस के अंदर मुकाम अता फरमाए। आप भी बीमार रहिंदे ने। अमीर शहर जमीयत अहले हदीस मौलाना तैयब रबानी साहब अल्लाह सेहत कामिला अजल अता फरमाए। भाई मिर्ज़ा मोहम्मद यूनुस साहब चेयरमैन जमीयत अहले हदीस और शेख हमजा साहब सदर अहले हदीस शूट फॉर सिटी फैसलाबाद, दीगर इन्हां दे अहबाब रुफका, ये सारी टीम अल्लाह ताला इन्हां खैर वफियत दे नाल रखे। दीन दी खिदमत अल्लाह ताला दीन दी सरबुलंदी वास्ते इन्होंने हर वक्त बेदार और तैयार रहने की तौफीक अता फरमाए। जिमें इस कौम नू अल्लाह ने अल्लामा हशाम इलाही ज़हीर हाफिज़हुल्लाह दी सूरत के अंदर एक बेदार और एक्टिव कायद अता कीता है। अल्लाह ताला तमाम जिम्मेदारान नू भी ऐसे नक्शे कदम ते चलदियां मसलक दी दीन दी जमात दी बेहतरीन खिदमत दी अल्लाह तौफीक अता फरमाए। बीमारा फौजदार मा से दुआ कर लो, या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाली वजहिका व अज़ीम सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा तुहिब्बु व तर्ज़ा। अल्लाहुम्मा बारिक फी ईमानिना व अअमालिना। अल्लाहुम्मा अहसिन आक़िबतना फिल उमूरि कुल्लिहा व अजिरना मिन ख़िज़यत दुनिया व अज़ाबिल आखिरह। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसनतम व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़ब्रि व क़िना अज़ाबल हश्रि व क़िना अज़ाबल मीज़ान। या अल्लाह करीम साडे सब दे सगीरा कबीरा गुनाह माफ़ फरमा। या अल्लाह जितने प्यारे दुनिया तो जा चुके ने उन्हां दियां कब्रां नूं जन्नत के बाग बना। या अल्लाह करीम बे औलादा नूं नेक औलाद अता फरमा। अल्लाह मेरे मोहतरम हाजी अताउर रहमान साहब अल्लाह सेहत वाली लंबी जिंदगी अता फरमा। या अल्लाह इन्हां दी मुहब्बत है, इन्हां दियां शफकतां ने, वरना मेरे जैसा नाचीज़ तालिब इल्म अल्लाह अपनी रहमत के नाल इन्हां दी शफकत नूं मुहब्बत नूं साडी सब दी निजात दा ज़रिया बना। या अल्लाह अपने महबूब दे हौज़े कौसर ते इकट्ठियां कर दे। अल्लाह जन्नत के अंदर मुलाकातां होण, एक दूजे नूं मुबारकां दईए। अल्लाह अपनी रहमत दे नाल इस अकीदा तौहीद और इत्तिबाए सुन्नत की बरकत दे नाल मौत भी चंगी अता करी ते कल अंजाम भी अच्छा अता करी। या अल्लाह करीम मेरे तमाम जमीयत अहले हदीस ते अहबाब रुफका
اللہ انہاں دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.